زکاتاں دے فنڈ بھی وڈیرے نکل گئے تے رہ خالی کاسے نداراں دے ہتھ وچ مسیحا نے اتھے جلاداں دے روپ وچ میں ڈٹھیاں نے زہراں بیماراں دے ہتھ وچ وفات مروت تہروں لاپتہ ہے نفرت دے خنجر نے یاراں دے ہتھ وچ جبردہ تھوڑا تے سلح ظلم دی ہے پپلک دی گردن لوہاراں دے ہتھ وچ اے جھوٹے نوادے تسلیاں تے دعوے غریباں دی ہستی مکاراں دے ہتھ وچ یو ایس اے نو جہڑے رہے اس پردے ایجوکیشن ہے اونا گواراں دے ہتھ وچ امن خوشحالی تے عزت دا فقداں ملک بیچارہ بیکاراں دے ہتھ وچ غریبی بنی ہے مقدر ملک دا غریبی بنی ہے مقدر ملک دا وسائل نے خالد دو چاراں دے ہتھ وچ اور دوزخ دی بھانے کی خالد نو پوچھنا ہے کہ او دے نے ہتھ پنجا باراں دے ہتھ وچ